منجی تے ساری پوٹ ہوئی پئی۔ ایہہ وی ساری، ایہہ 12-14 کلے ساری پوٹ ہوئے پئے نیں۔ کرنے زرائتیے نے فون، ویکھے نا کی حالت ہوئی پئی۔ ادھے نال تاں سٹا لگیا ہی کونی ہیگا۔ تے بعد جنہاں نال منجر لگی ہوئی ہے، اوہ وی پوٹ ہیگی ہے۔ ہیلو، السلام علیکم بھائی جان، کی حال ہے یار؟ اک واری ایتھے آویں نا مربعے تے۔ ہاں، میرے ہی۔ تینوں منجی چیک کرانی یار، آ چیک تاں آ کر، اوہدی حالت کی ہوئی پئی۔ آ جلدی آ، میں ایتھے باہر ہی کھڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بچیں، ڈگیں نہ۔ ہاں جی میاں صاحب، کی ہو گیا منجی نوں؟ آ جناب، آ چیک کرو نا، او ویکھو اگے ساری پوٹ ہوئی پئی منجی، تے آ ایتھے نا سٹا سٹا ہی کونی لگا۔ کیہ جیہا بی دتا جے؟ پچھلی واری اسی لیا بی، اوہدی 120 من ایوریج آئی۔ ایس واری بابا جی مینوں تاں نہیں لگدا بئی 5 من وی نکل آون۔ کیہ جیہا بی دتا تساں؟ میاں صاحب، پتہ گل کی ہے، ایتکی گرمی بڑی ہیگی سی۔ بی دا مسئلہ تسی کہندے نا، بی خراب دتا ہے۔ ہاں جی۔ بی خراب تاں ہوندا جے اگر ایہہ پھٹدا نہ بی تے۔ او تہاڈے سامنے ویکھو ہن کڈا کڈا قد کیتی کھلی منجی۔ ایڈی گرمی سی، گرمی دے وچ چلو دانا نہیں پیا تاں ہن اللہ دا کم اے، اسی پھل تاں نہیں نا وچ آ کے پانا۔ اچھا جناب، اگر ایتھے ایہو منجی the average 120 من نکل آندی یا 25 من نکل آندی، تسی ایتھے گڈیاں لیا ٹھوکنیاں سن، تسی ایتھے آ تے میٹنگاں کرنیاں سن، تسی لوکاں نوں ایتھے سدنا سی، تسی کرنا سی، آ چیک کرو جی، آ ساڈی کمپنی دا بی ہے، 120 من ایوریج دتی ہے جی، ایہہ 85 دیہاں تیار ہو گیا۔ ہن جدوں نال منجر لگی نہیں، جیہڑی لگی اوہ پوٹ ہو گئی، ہن آہدے نے اللہ دا معاملہ ہے۔ جس لے بن جاوے اس لے تسی آہندے نے بئی ساڈی کمپنی دا بی ہے، تے ہن مسئلہ بن گیا تے ہن تسی آہندے نے اللہ دا معاملہ ہے۔ میاں صاحب، ہن تہانوں پچھلی واری وی بی دتا سی، اوہدی تے چنگی ایوریج آئی سی، ہن ایتکی خراب ہو گیا تاں ہن ایہدے وچ ساڈا کی قصور ہے؟ گل نوں سمجھیا کرو بئی اسی تاں نہیں نا ایہدے وچ پھل پانا سی یا منجراں اسی آ کے لا دینیاں سن۔ پچھلی واری وی لگیاں، اللہ دی طرفوں سارا کم ہویا، ہن ایتکی وی نہیں ہویا تاں ہن اسی ایتھے کی کر سکدے ہاں؟ تہاڈی کمپنی دے بی لائے، کھاداں لائے، سپرے لائے، تے تسی سانوں، اسی تہانوں سپورٹ کرنے، تہاڈے کولوں بی کھاد لیانے، تسی سانوں سپورٹ نہیں کر رہے جے۔ تہانوں چاہیدا سی ہور کچھ نہ سہی تے کم از کم ساڈے بی کھاد دے تے پیسے واپس کرنے سن۔ تسی ہن آدیاں بیناں وچ شروع کر دتیاں نے۔ ایہو چنگی نکل آندی تے تسی بابا جی بلے بلے کرا دینی ہے۔ چل ٹھیک آ، جا یار، جیہڑا ہون والا نقصان ہو گیا، ہن تینوں کی کہہ سکنے، جا اللہ دے سپرد۔ رب راکھا، کمپنی پہلے بڑی لاس وچ ہے۔ زمیندار بھائیو، تسی چیک تاں کر لیا ہے، زرائتیاں نے جو آپاں نوں بیک اپ دتا ہے۔ اگر ایہو منجی چنگی نکل آندی تے انہاں نے کہنا سی جی ایہہ بی اساں دتا ہے، فلان کیتا، ڈھمکان کیتا ہے۔ ہن پوٹ ہو گئی، بی ہویا نہیں، جمی نہیں، جرمینیشن نہیں صحیح ہوئی۔ تے ہن ایہہ کہہ رہے نے جی ایہدے چ اسی کی کر سکنے، دانا اسی پانا ہے، اللہ دا معاملہ ہے تے فلان ہے، ڈھمکان ہے۔ انہاں نوں چاہیدا سی ایتھے سانوں سپورٹ کردے۔ چلو کم از کم کھاد، بی، سپرے دے پیسے تے دینے چاہیدے سن نا انہاں نوں۔ انہاں آدا پیسے کما تے آدا بیٹھے نے، تے ڈیلرشپ والے جیہڑے ہیگے نے پیسہ اوہ کما رہے نے، زمیندار تے ہر روز ڈیلی بیس تے تھلے توں تھلے جا رہی ہے۔ دوسری گل ایہہ ہے بئی 3 مہینے پہلے اپنی گندم دی انہاں دی کٹائی ہوئی ہے۔ اگاں گورنمنٹ نے جیہڑا آپاں نوں انہاں نے بیک اپ دتا ہے، اوہ آپاں نوں پتہ ہی ہے۔ پچھلے سال 3500 توں 3800 روپیہ ریٹ ہیگا سی گندم دا، اور کھاداں، سپرے تے ایہہ گھٹ ہیگا سی انہاں the rate. S واری کھاد، سپرے، ڈیزل، ہر چیز the rate up ہے تے گندم ایس واری انہاں دی 3000، 2800 نوں وکی ہے۔ کئیاں زمینداراں تاں 1800 نوں وی ویچی ہے۔ اگلی گل ایہہ بھائیو بئی آپاں نوں جے کنک والا جیہڑا بنیا نا مسئلہ، اوہ تاں چلو آپاں اوکھا سوکھا ہو تے گھٹ بھر لیا زہر دا۔ ہن آہ منجی والا ہیگا، ایہدے واسطے حکومت نوں چاہیدا ہے بئی سانوں ریلیف دیوے اور سانوں سپورٹ کرے۔ ہن 3 لکھ روپیہ ٹھیکہ بھریا جاندا، تقریباً 70 توں 75% لوک زمیندار جیہڑے ہیگے نا، انہاں زمین ٹھیکے تے لئی ہوئی، اور جیہڑے بل ہن بجلی دے، اوہ اصلوں تباہی لائی کھلے نے۔ تقریباً 10-12 کلے منجی ہیگی سی، تے اوندا کہ 5 لکھ، 4 لکھ، 3.5 لکھ روپیہ بل آ رہیا ہے۔ حکومت نوں وی کوئی سوچنا چاہیدا ہے زمیندار تے، زمیندار نوں سپورٹ کرنا چاہیدا ہے۔ پاکستان اک زرعی ملک ہے اور زراعت پاکستان وچ ریڑھ دی ہڈی دی حیثیت رکھدی ہے۔ ہن اگے تسی چیک کر لو، جیہڑا ریٹ ہے ایندا، پوٹ تے جیہڑی ہون والی اوہ ہو گئی، ٹھیک ہے جی۔ ہن جیہڑا ریٹ اگوں حکومت نے بنھیا ہے، اوہ 1800 روپیہ ریٹ ہو گیا ہے۔ حکومت نوں چاہیدا ہے، چلو ہور کچھ نہیں، کم از کم ایندا ریٹ تے سیٹ کر دیوے۔ چلو جیہڑی 30، 40، 50 من اوسط آندی ہے، اوندا ریٹ صحیح ہووے گا۔ چلو ہور نہیں کچھ تاں ساڈا ٹھیکہ تاں واپس ہٹ آوے گا نا، خرچہ خرچہ جاواں گا، اگلی اسی نویں فصل گڈن والے بن سکاں۔